کیڑے غصے تے کیڑیاں ناراضگیاں، کیڑے غصے تے کیڑیاں لڑائیاں۔ ایک کوڑا وجدا سی، دوسرا کوڑا وجن تو پہلے پہلے میں معاف کر دینا سا۔ ایتھے تے او پرانیاں پرانیاں گلاں، فلانے وقت میرے نال نے پچھلے الیکشن ساڈی نے مخالفت کیتی سی، اسی آندے رہے ہیں انج نہیں انج کرنا ہے۔ فلانے موقع دے اوتے انہیں مینوں پانی نہیں سی دیتا، ایک پانی دی لڑائی دی وجہ تو بھیرا بھیرا نال ہی نہیں بول دے۔ جے ہمسایا گھر والا ہمسایا ہوندا ہے تے زمین والا ہمسایا بھی ہمسایا ہوندا ہے۔ جے گھر والے ہمسائے دے کچھ حقوق نے تے زمین دا جڑا تہاڈا ہمسایا ہے او دے بھی کچھ حقوق نے۔ ایویں ہی غصے نہیں ہویا رہنا، ایویں ہی ناراضگیاں اپنے دل تے دماغ وچ نہیں رکھنیاں۔ ایک دن صحابہ کرام اسی طرح بیٹھے ہوئے نے، نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے، آپ درس ارشاد فرما رہے نے، نبی پاک واعظ فرما رہے نے، نبی پاک تقریر کر رہے نے۔ آپ نے فرمایا الا اخبرکم بمن یحرم علی النار وتحرم علیہ النار۔ اے میرے صحابہ، کیا میں تانوں اس بندے دے بارے آگاہ نہ فرماواں؟ اللہ دے پیغمبر کیڑے بندے دی بات کر رہے ہو؟ آپ نے فرمایا بمن یحرم علی النار، جیڑے بندے دے اوتے اللہ نے جہنم حرام کر دیتی ہے، جیڑے بندے دے اوتے اللہ نے جہنم نو حرام کر دیتا، وَيُحَرَّمُ عَلَيْهِ النَّارَ، تے جیڑے بندے نو جہنم تے اللہ نے حرام کر دیتا۔ حالانکہ پہلی بات بھی ٹھیک سی، بندے دے اوتے جہنم حرام ہو گئی ہے، اے بندہ جہنم جا ہی نہیں سکتا، لیکن نبی پاک نے مزید تاکیدن فرمایا جہنم اے دے اوتے حرام ہے اور اے بندہ جہنم دے اوتے حرام ہے۔ اللہ دے محبوب پیغمبر دے صحابہ کرام ریکویسٹ کرن لگے، کیوں نہیں اللہ دے پیغمبر، کیڑا خوش نصیب ہے او بندہ، کیڑا خوش بخت ہے او بندہ جڑے بندے نو اللہ نے جہنم تے حرام کر دیتا ہے، تے جڑے بندے دے اوتے اللہ نے جہنم نو حرام کر دیتا ہے۔ نبی پاک نے فرمایا الا کل قریب حین ساحل، او میرے صحابہ، ہر اس بندے دے اوتے اللہ نے جہنم نو حرام کر دیتا ہے، تے جہنم نو اس بندے تے حرام کر دیتا ہے جیڑا بندہ لوگاں دے قریب رہن والا ہوئے، لوگاں نال الفت کرن، لوگاں نال قربت زیادہ ہوئے جڑے بندے دی، لوگاں نال محبت زیادہ ہوئے جڑے بندے دی، لوگاں نال پیار زیادہ ہوئے جڑے بندے دا۔ نبی پاک نے مزید فرمایا حین، کیڑی وجہ تو قربت آ سکتی ہے، کیڑی وجہ تو پیار آ سکتا ہے؟ آپ نے فرمایا حین، نرم گفتگو دی وجہ تو، نرم لہجے دی وجہ تو، دل دے اندر نرمی دی وجہ تو لوگ زیادہ قریب ہوندے نے، دل دے اندر نرمی دی وجہ تو لوگ زیادہ محبت کردے نے۔ وسہل، نبی پاک نے فرمایا جڑا بندہ آسان ہوئے، یعنی لوگاں نو ملنا آسان ہوئے، لوگ دے نال ملاقات کرنا چاہن آسانی ہوئے، لوگاں نو کوئی کم پہ جائے او بندہ ہر ویلے حاضر ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نرم بندہ، غصہ نہ کرن والا بندہ، لوگاں دے نال قربت رکھن والا بندہ، لوگاں واسطے آسانیاں پیدا کرن والا بندہ، او خوش نصیب ہے جے دے اوتے اللہ نے جہنم نو حرام کر دیتا ہے، اور اللہ پاک نے اس بندے نو بھی جہنم تے حرام کر دیتا۔ کڈا خوش نصیب ہے وہ بندہ جیڑا لوگاں دے قریب ہوئے۔ اسی دے قریب غصے دی وجہ تو لوگ دور نے نا۔ کئی مرتبہ جملہ بولے میں آج پھر تانوں دس دینا، اوے میرے عزیزو، سکی اولاد اس کمرے چ نہیں جاندی جتھے غصے والا ابا موجود ہوئے۔ او جاندا کیوں نہ کمرے چ؟ ابا غصے والا ہے، اودے کی لین جاندے؟ غصہ نہیں کرنا، کیوں؟ کیونکہ غصہ حرام ہے۔ غصہ نہیں کرنا کیوں؟ کیونکہ غصہ شیطان دا انگا
گزارا ہے میں حدیث سنا چکا غصہ نہیں کرنا کیوں کیونکہ غصہ کرنے والا بندہ بزدل ہے غصہ نہیں کرنا اور غصے ہمیشہ لئی رکھن والا بندہ بدتر اور گندا بندہ ہے غصہ نہیں کرنا کیوں کیونکہ غصے کرنے والا بندہ اور غصے دے اندر انتقامی سوچ رکھن والا بندہ اللہ دی جنت نہیں جا سکتا اللہ دی جنت وچ غصہ ہونا ہی کوئی نہیں ایتھے جڑے میاں بیوی آپس سے لڑ لڑ مر گئے نے نا اوتھے تے اہلن و سہلن مرحبا کہہ رہے ہونے غصہ جنت وچ نہیں ہے اور حسیلے بندے جنت نہیں جان اے مکا کے جانا ہے سارا کچھ تے ایتھے ہی مکا لو ایتھے ہی ختم کر لو اپنے غصے دل صاف کر لو لوگاں دے بارے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بڑی قیمتی بات توجہ طلب بات حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کون نے جڑے چار امام مشہور انہاں وچوں امام احمد ابن حنبل رحمہ اللہ کون امام جنہاں نے حدیث دی کتنی بڑی کتاب کئی ہزار حدیثاں تے مشتمل کتاب مسند احمد لکھی ہے اللہ دے دین دے دائی امام احمد ابن حنبل انہاں دے کول ایک بندہ آ کے سوال کرن لگا امام صاحب جدوں موسم باللہ بادشاہ دے دور دے اندر تساں اے آکھیا سی اے قرآن اللہ دا کلام میں قرآن اللہ دی مخلوق نہیں تے بادشاہ دے خلاف تساں فتوہ دیتا سی بادشاہ تواڈے اوتے ظلم کردا ہوندا سی اے امام صاحب تسی اودوں کی کردے ہوندے سو امام صاحب جواب دین لگے اودوں جدوں او تھک جاندے سن میں اللہ دے قرآن دی تلاوت کردا ہوندا سا میریاں وی ساریاں تھکاوٹاں دور ہو جاندیاں سن میریاں ساریاں تکلیفاں دور ہو جاندیاں سن میریاں ساریاں پریشانیاں دور ہو جانیاں سن تاریخ دے اندر لکھیا ہویا ہے انج دے کوڑے مارے جاندے سن امام احمد ابن حنبل نو اگر او کوڑے کسے ہاتھی دی کنڈ دے اوتے مارے جاندے اگر او کوڑے کسے ہاتھی دی کمر دے اوتے مارے جاندے او ہاتھی دی غش کھا کے زمین تے ڈگ پیندا اتنے سخت کوڑے مارے لوگاں نے امام صاحب جدوں کہن لگے کہ مینوں جدوں بھی تکلیف ہوندی سی میں اللہ دے قرآن دی تلاوت کردا ہوندا سا میریاں تکلیفاں دور ہو جاندیاں سن میریاں پریشانیاں دور ہو جاندیاں سن تے اے بندہ کہن لگا امام صاحب اچھا اس بات دا جواب تے دیو جدوں تسی رہا ہو گئے ہو دل وچ غصہ تے ہوئے گا انہاں دے بارے جنہاں ظالماں نے تواڈے اوتے ظلم کیتا دلوں ناراضگی تے ہوئے گی انہاں لوگاں دے بارے جنہاں ظالماں نے تانوں اتنیاں تکلیفاں دتیاں امام صاحب کہن لگے کیڑا غصہ تے کیڑی ناراضگی ایک کوڑا مار دے ہوندے سن دوسرا کوڑا مارن تو پہلے اپنے اللہ نو کہندا سا اللہ میں معاف کر دیتا ہے ایک کوڑا مار دے ہوندے سن دوسرا کوڑا وجھن تو پہلے میں اللہ نو کہندا سا اللہ میں اینو معاف کر دیتا ہے پتہ نہیں زندگی دا اسے سولی تے ٹنگ کے جویں انہاں ظالماں نے پھانسی چڑھا دینا پتہ نہیں انہاں ظالماں دا انہیں جیل دیاں سلاخاں پیچھے مار دینا اللہ سونے پتہ ہی کوئی نہیں بس میں انہاں نو معاف کر رہا ہاں احمد ابن حنبل تے جدوں موت آوے تو آپ احمد واسطے معافی دے اعلان کر دیں کیڑے غصے تے کیڑیاں ناراضگیاں کیڑے غصے تے کیڑیاں لڑائیاں ایک کوڑا وجدا سی دوسرا کوڑا وجن تو پہلے میں معاف کر دیندا سا ایتھے تے او پرانیاں گلاں فلانے وقت میرے نال نے پچھلے الیکشن وچ ساڈی نے مخالفت کیتی سی اسی آندے رہے ہاں انج نہیں انج کرنا فلانے موقع دے اوتے انہیں مینوں پانی نہیں سی دیتا ایک پانی دی لڑائی دی وجہ تو بھیرا نال ہی نہیں بول دے جے ہمسایا گھر والا ہمسایا ہوندا ہے تے زمین والا ہمسایا بھی ہمسایا ہوندا ہے جے گھر والے ہمسائے دے کچھ حقوق نے تے زمین دا جڑا تہاڈا ہمسایا ہے او دے بھی کچھ حقوق نے ایویں ہی غصے نہیں ہویا رہنا ایویں ہی ناراضگیاں اپنے دل تے دماغ وچ نہیں رکھنیاں